تسی غصہ کری جاندے آ، مدھانی لگ جانی اے، سٹ لگ جانی۔ جتی میں پٹ پٹ کے مار دینا پے۔ دیکھ لو جی، کوئی ہے گل کرن والی؟ پنکھا ساڈا چلی جا رہیا، مقدس وی نہیں ہے تے امی وی نہیں ہے۔ میں جا کے پچھدا واں، فیر کہندے مرد بولدا وا، لڑدا وا۔ بندہ لڑے نہ تاں ہور کی کرے، جو گھر دی چیزاں دا خیال ہی نہیں ہیگا تاں۔ سب توں پہلے تاں پکھا بند کردے آں۔ ہاں جی، پکھا ہی نہیں بند کیتا، خدا دے بندے، آپ اندر آ کے بہہ گئی ہیں۔ امی بیٹھے ہوئے سی تے امی بعد چ چلے گئے نال۔ تے توں اندر آ کے بہہ گئی۔ میں تاں کافی دیر دی بیٹھی۔ چلو ہن فیر چھیتی کر لے، تسبیح پڑھ تے فیر کھان پین دا بندوبست کر، ہیں؟ ٹھیک۔ تیری مہربانی، کوئی خیال کیتا کرو یار، بجلی دے بل بہت آ رہے نیں اج کل۔ امی بیٹھے سی، نہیں بند کیتا، میرا تے نہیں قصور ہے۔ تے توں چا کردی یار؟ بیٹھی سیگی، مینوں کی پتہ بیٹھے امی کہ نہیں بیٹھے۔ اچھا چل منٹ لا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں شروع۔ عمران، دوسرا پنکھا جیہڑا نا اندر لپیٹ کے رکھ دو تار دی، میں صفائی کرنی۔ کھادے وچ آئے ہن۔ اچھا۔ تے کھٹے ہوندے ہن۔ تے اوہدے وچوں امی تسی چاول کڈھ کے کھاؤ گے؟ چاول ہی کھانی آ نا، کھاندی آئی اوتھے۔ ہاں۔ او، اوندا ناں سی، گریٹ ہوندا ہے نا مقدس؟ ہیں؟ او گریٹ ایڈے ایڈے ساوے مالٹے۔ ہاں، تینوں او تے ناں نہیں آیا۔ تے عمران او گریٹ لے آ۔ اچھا، لے آ۔ جے چنگے ہوئے۔ ہاں، میں چلیا، ماں چلیا، اوہی لین چلیا۔ کھٹے نہ۔ اوہی چلیا۔ اک پپی دیو گے تے فیر جاواں گا۔ ہائے ہائے۔ ہیں؟ لو جی۔ نہ، گریٹ وی سر۔ گریٹ دے سر چمی ہو گئی امی میری، ماشاءاللہ۔ اللہ زندگی کرے۔ ٹھیک ہے مقدس، ہیں؟ میں چلیا منڈی، فیر ماں واسطے گریٹ لے آواں، ہیں؟ تے توں آٹا شاٹا اتنی دیر گن لا۔ لو جی، آہ تھیلا لے جانے آں نال، کیونکہ جیہڑا ہے نا، شاپراں توں بہتر ہے کہ تھیلا ہی لے جاوے، ایہدے چ لے نا شاپر پھٹ پھٹ جاندے آ۔ ایہہ ساڈی رنگیلی جی، ایہدے تے جانے آں۔ الحمدللہ جی، ایہہ ساڈی سبزی منڈی ہے۔ سبزی منڈی ہن پہنچدے تے ہن دیکھدے آں جی اماں واسطے فروٹ۔ لو جی، ایس پاسے ساریاں سبزیاں نیں۔ آہ دیکھو، آلو، ٹماٹر، پیاز، مولی، گاجر، ٹماٹر، ادرک، لہسن۔ آہ جی گریٹ پیا۔ بزرگو، آہ کی ریٹ ہے گریٹ؟ آہ کی ریٹ ہے گریٹ؟ 200 دا 5 کلو۔ لے جی، ایہہ 80 روپے دا اک شاپر ہے۔ بازار سبزی لین چلے جاؤ تے ایہہ 50-60 روپے کلو دیندے۔ آہ وی گریٹ پئے لیکن چھوٹے نیں۔ بینگن ویکھو، اکھاں ماردے، کالے سیاہ۔ او گریٹ پئے نیں سامنے، اوتھوں لینے آں۔ آہ گریٹ کداں؟ آہ گریٹ کداں؟ ایہہ دانا دانا ایداں دا ہوؤگا وی دانا ماڑا نہیں ہوئے ایہدے چ۔ اچھا جی، دانا ماڑا نہ ہو۔ لے جی، ایتھے 170 روپے دا 5 کلو مل رہیا۔ ایہہ بھائی ڈھڈ دا کالا وی اتوں پچھے 200 روپے دا 5 کلو۔ ڈھڈ دا کالا نہیں ہیگا، نال آ گریٹ۔ پیور نال گریٹ نہ ہووے، پیسے نہیں لینے۔ 200 پا لے، 170 لگن گے تینوں۔ اچھا۔ تیرے واسطے اوہ وی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ایداں دے لال لال جیہڑے وچوں لال ہون بزرگاں واسطے۔ لال نہ ہون گے، ایداں لے چلن چک کے۔ ایداں ہی ہون گے لال سارے۔ ایداں دی مہربانی۔ نہیں، پورے، پورے، پورے۔ مر جانا، جہان چھڈ جانا۔ ایہہ تاں گل پکی۔ جہان تاں چھڈنا ہے ہر بندے نے۔ ماشاءاللہ جی، کیلا دیکھو۔ یار، اک آہ گٹھی دھنیا دی دے۔ ٹھیک ہے۔ آہ اک گٹھی دیا جے، تولیا جے، کنے بن گئے؟ یار، ایہہ چھلیاں پئیاں تے ایہہ وی میں نا دو، یار، میں تاں تھوڑیاں جیہاں لینیاں۔ السلام علیکم۔ اج ہی تہاڈی پسند دیاں چیزاں لے آندیاں، ماں دیاں تے تیریاں۔ ایہہ دانے امی پتہ ہی کی، بازاروں دانے لئی دے نا۔ اک منٹ۔ کل تسی کہہ رہے سی نا دھنیا تھوڑے، آپاں چٹنی بنانی۔ ایہہ دانے اوتھوں ملے 100 روپے دے۔ ایہہ اینے دانے بازاروں اینے دے لبھدے نہیں آ۔ آہ جی تہاڈے اوہ کی کہندے نیں ایہناں نوں؟ گریٹ، سوری، ہاں، گریٹ۔ آہ چیز کی لے کے آیا؟ چھلی۔ چھلی۔ تناں بندیاں دی اک اک چھلی، 1 کلو چھلیاں۔ تے ایہہ سارا سامان امی پتہ کنے دا آیا؟ کنے دا آیا گا؟ بجھو۔ 200۔ 200 دا نہیں، توں دس۔ ایہہ تقریباً 400-500۔ 400-500 دا نہیں، ایہہ سارا سامان امی آیا 300 دا۔ جے ایہہ چیزاں آپ توں کتھے بولی، میں کتھے؟ ماں، تسی 200 بولے ہو، 400-500 بولی ہے۔ تسی 100 روپیہ گھٹ سی، اوہ 200 روپے ودھ سی۔ ایہہ اگر آپاں بازاروں آ کے لیندے نا، ایہہ کم از کم 500-600 دا سامان سی۔ ایہہ اوہ منڈی چ گیا، اوتھے جا کے لے کے آیا، دیکھ لو۔ لو جی، ایہہ سارا سامان ماشاءاللہ 300 دا آیا جی۔ منڈی دا ایہہ فائدہ ہے۔ تے تسی وی منڈی چ جا کے لیا کرو دھنیا، اس طرح دا کوئی چیز لینی نو۔ تازہ چیزاں۔ تے سستی چیز۔ سستی۔ روٹی کھان لگے ہو امی؟ ماشاءاللہ۔ ہاں جی، روٹی پک گئی؟ آہ وچاریاں دے سوٹ دا رنگ دیکھو کداں دا ہویا۔ ایہہ سوٹ بس۔ پان جوگا وی نہیں تسی چھڈیا۔ سستا کپڑا ایویں ہی ہوندا، 4 دن ہی چلدا۔ روٹی پک گئی، میں پچھیا؟ نہیں، روٹی بن گئی۔ ہور کی فیر، لیا فیر کھائیے۔ چاہ نہیں نا ہلے بنی۔ چاہ توں بغیر تہاڈی روٹی نہیں لنگھنی۔ آہ کپڑے دھون لگیاں، آہ ویکھن کیویں ہویا پیا۔ اج امی ساڈی داتا صاحب دی ملنگنی بڑی کھڑی ہے۔ یا یا یا۔ توں وی کریں، یا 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 کریں۔ تھوڑا جیہا رہ گیا۔ تھوڑا جیہا تے رہ گیا، بس ہو گئی ہے بس۔ ٹھیک ہو گیا۔ اوہ کاہدے توں بئی؟ میرے کول جھاڑو نہیں پھردا پیا، ہن تسی پھیرنا وا۔ تسی کہیا سی میں تیری ہیلپ we کرایا کروں گی۔ اچھا، ہن جھاڑو وی میں پھیر دیاں؟ جھاڑو توں بغیر ہور کسے کم وچ ہیلپ نہیں ہیگی، ہیں؟ ہن جدوں تسی میری ہیلپ کرنی ہے، فیر نہیں، آہ دیکھ کنا کو توں جھاڑو پھیریا، صرف کمرے چ پھیریا تے آہ پھیریا اینا کو۔ آہ ادھروں سارا جھاڑو میں تینوں پھیر کے دے کے گیا۔ جھوٹ کیوں بولدی ایں؟ چنگی فیر میں ہیلپ کوئی نہیں کرنی ہیگی، ڈرامے نہ کیتے کر۔ اچھا ٹھیک ہے، ادھرلا حصہ تسی صاف کیتا، میں ہاں جی، ایہہ ادھرلا حصہ سارا میں جھاڑو پھیریا، ایہنے صرف کمرے چ پھیریا تے آہ اتھوں تھوڑا جیہا پھیریا ایہنے۔ اوہ جیہڑی تھڑی تسی بنائی ہے نا سیمنٹ دی، ہاں۔ اوہ وی اتھوں وی صاف کیتا۔ ہن جی اسی چلدے آں جی بازار تے، کیونکہ نا بازار جیہڑا نا گھر دیاں کوئی ضرورت دیاں چیزاں اک دو اوہ لے کے آنیاں وا، تے اوہ ہیگی وی ضروری ہے کہ گھر دے وچ اوہناں توں بغیر گزارا نہیں ہیگا۔ امی، میں کہیا بازار اسی چلے آں تے دروازہ لگا لیو، کنڈی لا لیو۔ میری جتی لے آویا تے اک گھر نہ وڑیا۔ امی، اک دو چیزاں صرف آنیاں وا تے اسی اوہی لے کے آ جانے آں، تے کیونکہ پیسے تھوڑے، فیر نا جتی نہیں آنی ہیگی۔ باجی، کی ہو گیا تہانوں؟ اینا غصہ تسی کرو تے سٹ لگ جانی ہے۔ پیسے تھوڑے، صرف تھوڑی چیز آنی ہے۔ پیسے تہاڈے کول ہر ویلے مکدے نہیں تے تسی آہندے نے مینوں۔ مدھانی رکھ دو۔ اماں جی، خیر ہے، تسی غصہ کری جاندے آ، مدھانی لگ جانی ہے، سٹ لگ جانی۔ میرے کول جتی ساری ٹٹی۔ تسی اینا غصہ کرن ڈئے آ۔ جے لبھے گی تے جداں دی مطلب کہ پیر تھوڑا سکون دے تے فیر لے کے آواں گے، جے نہ لبھی تے فیر۔ لو جی، اماں جی کہندے کہ نا جتی لے کے گھر وڑنا وا، تے جتی نہیں لے کے آنا تے فیر میں گھر نہیں وڑن دینا۔ ماشاءاللہ۔ ایہہ کنے دا؟ 150 دا اک۔ دیکھ کنیاں لینیاں۔ اس توں وی اچھی ہیگی۔ دکھایا جی۔ لو جی، کنیاں؟ دو تن لے لینے ہاں، تن اک۔ ہاں؟ دو چھابیاں لے لئی میں، کدی اک ہور روٹی والا ہاٹ پاٹ۔ اوہ ہوئے گا کہ نہیں ہوئے گا، پتہ نہیں ایتھے۔ اک ہور۔ 180 روپے دی اک۔ الحمدللہ جی، اسی گھر پہنچ گئے آں۔ مقدس حلال نالے ڈاؤن کڈھ لے وچوں، ہیں۔ ماں نوں دکھا چھابیاں۔ ایہہ جی چھابیاں تہانوں دکھانے آں، جیہڑیاں پہلے پئیاں سیاں تے ایہہ جی ہن چھابیاں تاں لے کے آئے، ضروری سیگیاں۔ اور نا ایہہ جیہڑی ڈون لے کے آئے، رسی جیہڑی ہے نا پیندا تے پان واسطے، تے ایہہ پیندا تے جیہڑی ہے نا، دیکھو رسی جیہڑی ہے نا بالکل ہلکی آ تے نالے کافی فاصلے دے وچ وا۔ تے نا ہن اس لئی مضبوط رسی لے کے آئے تے ایہہ وچ پاواں گے تے منجی جیہڑی نا صحیح ہو جائے گی۔ السلام علیکم امی جی۔ وعلیکم السلام۔ بیٹھو تے مینوں انعام وی دیو۔ کی انعام دؤ گے؟ مینوں۔ نہیں، کچھ دو نا، گفٹ، گفٹ دو۔ مینوں لے لو۔ نہیں، گفٹ کی، تسی کیہڑے گفٹ ہو؟ ایہہ چھابیاں تے میں ایتھے رکھ تیاں، دوسری چھابی وی تہانوں دکھاؤندی آں۔ تے ایہہ جی نا پہلے والی چھابیاں تے چھابیاں دا حال دیکھو، ایہہ دیکھو۔ لیان لیان کردا سی تے اج میں کہیا کم وی نا نبیڑ کے آئیے، چھابیاں لے کے آئیے۔ تے پر ایہہ جیہڑیاں چھابیاں ہیگیاں، ایہہ فینسی جی ہیگیاں، بس ایویں دیوار تے شو پیس طرح لاؤن واسطے یا انگیٹھی تے رکھن۔ ایہہ توئیاں ایویں جوڑنیاں اگلا رکھنیاں تے کھانیاں نے۔ ایہہ روٹی شوٹی واسطے نہیں، کیونکہ جدوں آہ دھاگا نا روٹی جدوں برکی توڑی دی نا روٹی دی، فیر ایہدے نال جیہڑے دھاگے آ لپیٹے ہوئے، اوہ فیر نال ای آ جاندے آ فیر بہت۔ لو جی، امی نے سانوں کہیا سی کہ جتی نہ لے کے آئے تاں گھرے نئیں وڑن دینا میں تہانوں، تے نہ تسیں گھرے وڑنا وا۔ ٹھیک ہو گیا۔ تے ہن اسیں جیہڑا نا ڈر دے مارے نا فیر جتی لے ای آئے۔ جتی کڈھ کے دکھا نا امی نوں۔ ہن اماں جی نوں جتی دکھانے آں اور پا۔ امی جی جیہڑے کہندے نا میرے پیراں نوں ایہہ جتی جی کٹدی اے، تے ایہہ ماشاءاللہ جتی لاہو نا، لاہو، بسم اللہ کر کے۔ ہن ایسی جتی لیاندی کہ تہاڈے پیر نوں جتی دی سکون دؤ۔ آ جی امی واسطے جتی لے کے آئے آں اسیں۔ اوئے، ایہہ دیکھو جی، سب نے دسنا کمنٹ کر کے امی دے پانی پونی واسطے۔ ایہہ چ لوہے دی پتھری، دوجی پتھری دے نا، ایہدے چ لوہے دی کوئی چیز وی نئیں اے۔ ایہہ پتھری نئیں، جتی اے۔ اوہ دے نا دوجا پیر۔ ایہہ لو امی، ایہہ پاؤ، پہلے پاؤ نا پیراں چ۔ چھوٹی تے نئیں اے؟ پوری۔ بالکل پوری اے۔ ہاں۔ ٹر کے دیکھو۔ میں تہانوں اندازہ نئیں دسدا سی کہ سائز۔ ٹرو تھوڑا۔ ماشاءاللہ۔ ہاں جی امی، ہن خوش ہو؟ کنے کو خوش ہو؟ اتاں دا منہ کرو میری جان۔ میں جتی لینی۔ میرے نوں نئیں ویکھنا؟ تیرے لئی ویکھنا جتی لینی۔ چلو ہن میرے واسطے دعا کرو اللہ اگے ہتھ چک کے۔ جیہڑے ساڈے بھین بھائی ساڈا چینل ویہندے نیں، ویڈیو ویہندے نیں، اوہناں واسطے وی دعا کرو ہتھ چا کے۔ اللہ اوہناں نوں تندرستی دیوے، اللہ اوہناں نوں۔ آمین۔ اوہناں دے۔ لو جی، ہن ایہہ ڈاؤن ای بدل لئیے ڈاؤن۔ ہیں؟ ڈاؤن جی لے کے آئے سی، صحیح نئیں۔ ایہدے نال۔ ایہدے نال دی ڈاؤن لے آواں فیر، ہیں؟ ایہہ مضبوط اے۔ امی فیر ایہہ بدل دئیے، صحیح نئیں نا؟ چلو فیر ایہہ بدل ہونا۔ کیونکہ آپاں جدوں پچھلی واری لے کے آئے سی تے نال دی ڈوری چھوٹی بریک لے کے آئے سی، ہاں، چرخے واسطے، اوہ ٹٹ گئی سی۔ چلو فیر میں بدلی آواں، شاپر ایہہ پا نا، میں بدلی آواں ایہنوں۔ ایہدے چ پا۔ ماں، ایہہ جتی ہن تسیں نئیں پانی۔ اگے تہاڈی حال حال سی کہ میرے پیراں نوں درد ہوندی اے، پیر کٹے جاندے نیں۔ ہن اس جتی نوں نئیں تسیں پانا جی۔ اوہ خراب ہو گئی تاں اللہ ہمت ہور دے گا تاں ہور لے لواں گے، ٹھیک اے؟ ہاں، ایہنوں سٹ دینا۔ چلو جی، ہن ایہناں چیزاں نوں نا اندر رکھدے آں۔ السلام علیکم امی۔ آہ ویکھ امی، ہن آہ ڈاؤن لے کے آیا۔ مقدس، اراں۔ آہ ویکھ، آہ ڈاؤن صحیح اے؟ ایہہ ویکھو، ایہہ تاں نئیں اوہدے طرح؟ نئیں، ایہہ والی رسی کہیا سی، اوہ رسی جیہڑی نا اوہ ویک آ۔ میں گیا، میں اوہنوں کہیا واپس کرو، رسی صحیح نئیں ہیگی۔ مضبوط وی اے جنی۔ صحیح اے امی؟ کھچن نوں ٹٹو گی نئیں۔ اوسے طرح دی اے، ایہہ ویکھو نا۔ ایہہ ایتھے کتے دا سرا ہونا۔ نئیں، میں ویہندی پئی آں، نہ کر۔ اوسے طرح دی اے نا؟ اسیں چاہندے سی جی ایہدے نال دی ڈاؤن ہووے جیہڑی آہ وا، لیکن ایہہ ڈاؤن جیہڑی ہن لے کے آیا نا، ایہہ ایہدے نالوں وی چنگی اے نا۔ ہاں، ایہہ اوہدے نالوں وی زیادہ چنگی تے مضبوط وی اے تے موٹی وی اے۔ ہاں، ہن ایس منجی دی میں ڈاؤن کڈھ دیاں، کیونکہ جی رات نوں میں ایس منجی تے سونا تے سارا ای تھلے چلا جانا۔ جھولا بن جاندا۔ اس رسی نوں وی سنبھال کے رکھ لاں گے، کسے کم آؤ گا۔ بالن بولن واسطے، لکڑیاں نوں۔ بالن واسطے کیوں؟ ہور تھوڑے کم نیں تینوں، اگ توں سوا تینوں ہور گل ای کوئی نئیں۔ جنہاں کول منجی لئی نا، اوہناں نے جگاڑ ای لایا بس بہن دا۔ الحمدللہ جی، کپڑے جیہڑے نیں میں دھو لئے تے کپڑے بہت زیادہ ہو گئے سیگے تے جدوں وی کپڑے ہو جاندے آ نا، مشین بھر جاندی اے، میرا فیر نا ٹینشن بن جاندی ہوندی اے۔ ہن میں جداں ای کپڑے دھو کے ہٹ جاں، میری ٹینشن ختم ہو جاندی۔ پر ایہہ اے کہ میں اوکھی ہو کے بہت مشکل نال جیہڑے نا کپڑے دھوپے آ تے عمران تے میں مل کے نا اسیں دھو لئے تے زیادہ تر عمران نے ای دھو کے دتے، کیونکہ میں تے فیر میرے کول زیادہ دیر بیٹھیا نئیں جاندا ہیگا پیڑھی تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، منجی دی پینداں وی این ٹائٹ کر کے، سوہنیاں کر کے بنھ دتیاں تے منجی وی ہن سوہنی پئی لگنی۔ اگے مینوں ایداں لگن ڈیا جیویں تھلے وی کوئی چیز رکھی ہوئی اے تے اُتے کھیس رکھیا ہویا۔ پر ایہہ نئیں پتا کہ پینداں ایداں دیاں کسیاں ہوئیاں سوہنیاں۔ ہن آہ مینوں منجی نا، ہن میرا دل کردا میں نا آپدی منجی بدلا لواں۔ تیرے میں چک کے ماراں گا سر چ منجی۔ میں دو دن ایہدے وچ ستا، کنا تھلے چلا جاندا سی ڈونگھا ہو کے۔ تینوں ہن نویں منجی دے دیاں، تے اوہ وی تینوں سویرے ٹائٹ کر دیاں گا پیند۔ اچھا۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔